ٹھیک بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ من ساعت لیل و نہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہ الرضا کا طوعاً و تمتعہ فیہا طویلا الہ العالمین پر آشوب دورچ مومنین دی محافظت فرما آمین ملت دے اسیران جو قیدن رہائی عطا فرما حاضرین سامعین بانیان دے مال و رزق وسعت عطا فرما جو بیمارن صحت عطا فرما آمین جو مقروضن قرض ادا فرما آمین سارے آمین اکھائے ناموس دی محافظت فرما الہ العالمین پر آشوب دورچ کائنات دے یوسف حجت القائم دے ظہور تاجیل فرما آمین سر صغیرہ کبیرہ گناہ معاف فرما الہ العالمین ساریاں نگاہاں قائم دی زیارت دے قابل بنا آمین بانیان دے مرحومین دے درجات بلند فرما بانیانو دن دگنی رات چگنی ترقی عطا فرما یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد نعرہ تکبیر و اکبر کافی اجتماع کوشش کرو خالق کبریا دا نام بلند ہے بآواز بلند نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی حسینیت زندہ باد زندہ باد یزیدیت مرد آباد اہل بیت دے دشمن تے لعنت مجلس آزادی قبولیت دی خاطر بلند صلوات اللہم صلی اللہ محمد آمین اپنے اپنے مرحومین دے بلندی درجات دی خاطر پھر بھی صلوات اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی لم یرا قلوبنا بولایت آل محمد صلوات الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین نبی ذات صلوات سید العرب والعجم مکی المدنی قیل فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین بلند صلوات صاحب تاج والمعراج والبراق والعلم
اسمہ مقدس منور مرفوع منقوش فی اللوح والقلم احمد المصطفیٰ صلوات الصلاة والسلام علی وزیرہ وخلیفتہ وابن امہ علی ابن ابی طالب امیر المومنین نعرہ حیدری یا علی مشکل کشا علی زینت المسجد